قرآن بیٹی دی عظمت فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قدیر۔ اللہ تعالی نے قرآن پاک دے اس مقام تے فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء، زمین بھی اللہ دیاں نے، آسمان بھی اللہ دے نے، اللہ دیاں مرضیاں نے، جو مرضی میرا مالک اس زمین تے اگائے۔ یہب لمن یشاء اناثا، اللہ جنوں چاہے بیٹیاں عطا کر دے، وَیَہَبُ لِمَن یشاء الذُّکُورَ، اللہ جنوں چاہے بیٹے عطا کر دے، او یزوجہم ذکرانا واناثا، اللہ جنوں چاہے بیٹیاں عطا کرے، جنوں چاہے بیٹے عطا کرے، وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، جنوں میرا مالک چاہے نہ بیٹیاں عطا کرے نہ بیٹے عطا کرے۔ گج کے بولو مرضیاں والا کون ہے؟ مرضیاں والا اللہ گئے۔ اگلا جملہ فرمایا انہو علیم قدیر، میرا اللہ علم والا بھی ہے، میرا اللہ قدرت والا بھی ہے۔ کوئی بھی اللہ دے معاملات دے اندر دخل اندازی نہیں کر سکتا۔ اس آیت دا ترجمہ میری جماعت دے بڑے پیارے خطیب سید عبدالغنی شاہ راگی مغلا اج کریا کرتے سن، فرماندے سن یہب لمن یشاء اناثا، فرماندے نے لوگو اگر ویکھنا چاہندے ہو اللہ پاک نے جنوں بیٹیاں عطا کیتیاں نے، فرماندے نے ادھر جڑا بندہ بیٹھا ہے نا انہوں ویکھ لو، فرمایا کرتے سن وَیَہَبُ لِمَن یشاء الذُّکُورَ، اگر ویکھنا چاہندے ہو اللہ پاک نے جس بندے نو بیٹے ہی بیٹے عطا کیتے نے، فرماندے نے ادھر بندہ بیٹھا ہے مجمع اندر انہوں ویکھ لو، اور فرماندے سن او یزوجہم ذکرانا واناثا، اللہ میں تیرے قرآن تو قربان جاواں، او یزوجہم ذکرانا واناثا، فرماتے سن ویکھنا چاہندے ہو اللہ پاک نے جنوں رلویں بارش پا دیتی ہے، اللہ پاک نے جنوں تھیاں بھی عطا کر دیتیاں نے، جنوں بیٹے بھی عطا کر دیتے نے، فرماتے نے تواڈے اندروں کئی ایسے بندے نے جنہاں اللہ پاک نے دوویں میوے عطا کیتے نے، اور اگلا جملہ فرمایا کرتے سن وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، فرماندے سن جنوں اللہ پاک نے کچھ بھی نہیں عطا کیتا، جنوں اللہ پاک نے نہ بیٹے دیتے نے، جنوں اللہ پاک نے نہ بیٹیاں دیتیاں نے، فرماندے سن عبدالغنی تواڈے سامنے بیٹھا ہے، عبدالغنی نو ویکھ لو۔ اللہ کتنے بڑے عالم دین تے اللہ پاک نے نہ بیٹیاں دیتیاں تو نہ بیٹے۔ اور ایک بڑی پیاری بات، ایک دن نا
چند عورتاں کٹھیاں ہو کے آئیاں آ کے آندیاں نے حضرت جی اور حضرت صاحب نا مستجاب الدعوات سن جیڑی دعا کر دے سن اللہ پاک قبول فرما لیندے سن اور یہ مقام ایویں نہیں ملدا اسی بھی تے مانگنے ہیں نا مانگدے ہیں زندگیاں لنگ گئیاں نے نا امید ہو گئے ہیں مگر نا امید نہیں ہونا چاہیے اے مقام ادو ملتا ہے جدو بندہ رب دا بن جائے کدی گلا شکوا نہ کرے عورتاں آئیاں آ کے آندیاں حضرت جی دعا کرو ساڈے پیٹاں دے اندر امیداں لگیاں نے اللہ پاک سانو خیر کی بیٹا عطا فرما دے سن میں تواڈے واسطے دعا کرنا تے تسی میرے واسطے دعا کرو اللہ تانوں بیٹا عطا کر دوے تے مینوں بیٹی عطا کر دوے پتہ چلے حضرت صاحب نوں بیٹی دے نال محبت سی اور ایتھے دوسرا جملہ رب دا ولی ہے مگر رب جنوں نہ چاہے تے انہوں کوئی دے سکدا نہیں دے سکدا تے اج تیرے معاشرے دے اندر بہو گھر لے آندی ہے نو نو گھر لے آندے بیٹے دی شادی ہو گئی ہے ہن جناب سسر قریب آیا ہے اللہ پاک نے امیداں لا دیتیاں نے تے سسر قریب آیا ہے آ کے آندا بیٹا سانو بیٹا چاہیے دے سانو لڑکا چاہیے دے سس قریب آئی آ کے آندی یہ بیٹا تیری شادی میرے بیٹے دے نال ہوئی ہے تے سانو بیٹا اے تیرے معاشرے دا انداز ہے بیٹا چاہیے دے جناب نندہ کہہ رہی ہیں نے سانو بیٹا ہی چاہیے دے خاوند آ کے آندے تینوں پتہ ہے نا میرے بابا نو بھی بیٹے دا بڑا شوق میری ماں نو بھی بڑا شوق میریاں بہناں نو بھی بڑا شوق تے ہن تو بیٹا ہی دینا اے عورت پھر ڈبل مائنڈڈ ہوندی ہے ذہن دے اندر ٹینشن لیندی ہے پھر ٹینشن دی وجہ تو جالی بابیاں دے کول جاندی ہے اپنا ایمان بھی برباد کر دیئے اپنی عزت بھی برباد کر دیئے خدارا بیٹیاں تے اجدہ ظلم نہ کرو بیٹے دین والا کون ہے بولو بیٹیاں دین والا کون ہے وہی یار ایدی اندر نہ تیرے بیٹے دا قصور ہے نہ جیڑی تو اپنے گھر بیٹی لے کے آیا او دا قصور ہے اے تے میرے مالک دیاں مرضیاں نے نا جنوں چاہے جو مرضی عطا کر دے اللہ اکبر اللہ خدا را جہالت دے اندروں نکلو مسلمان جے کلمہ میرے نبی دا پڑھیا جے نمازاں پڑھن والے جے بڑے متقی تے پرہیزگار بن دیو اگر اے جہالت تو نہ نکلے رب دی عدالت دے اندر مجرم بن جائیں گا اللہ اکبر اللہ ایمان دادا کر دوا اللہ تیاں دے وے پت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھ دا تیاں دے وے پت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھ دا قرآن واقعات دسے کھول کھول کے سارے اختیار میرے اللہ کول نے اج بندیاں تو رب والوں ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا اکھاں وچ موتی جڑے گول گول نے سارے اختیار میرے اللہ کول نے اللہ اکبر اللہ حضرات زیوکار تیاں بھی میرے مالک دیاں